السلام علیکم ناظرین، گڈ مارننگ، صبح بخیر ساریاں نوں۔ جناب میں کرن آیا واک، میں آکھیا اج ویڈیو بنائیے جناب واک کرن دی۔ واک ضرور کیتی کرو یار، واک اک ساڈی زندگی دا اہم حصہ ہے، سانوں بڑیاں بیماریاں توں بچیندا ہے، ٹھیک ہو گیا۔ تے ایہہ کرنی چاہیدی ہے۔ ماشاءاللہ اج واک کرن آیا تے پہلے وی آویندا، لیکن اج تاں بہت خوبصورت، جون دے مہینے وچ اتنا خوبصورت موسم جیہڑی انتہا ہی کوئی نہیں۔ موسم بہار بنی پئی ہے، کمال ہوئی پئی ہے۔ آہستہ آہستہ تہانوں کلپ بائی کلپ اگے وکھائیندے آں بھئی کیویں موسم بنیا ودا ہے اسمان نال کر کے۔ ہور باقی سب ٹھیک ٹھاک ہو، خوش باش ہو؟ یار میرے چینل پنجابی گلاں یوٹیوب نوں نا ضرور سبسکرائب کیتا کرو، مہربانی ہے جی۔ سب توں پہلے تاں میں اپنی کالونی وکھا رہیا جتھے میں رہائش پذیر ہاں۔ ماشاءاللہ صدیقیہ کالونی، وارڈ نمبر 11، بھوانہ شریف۔ ایہہ سامنے تسی ویکھ رہے ہو منظر ہے سارا کالونی دا۔ میں باہرلی سائیڈ تے واک کر رہیا۔ آ جاؤ جی اگے اگے، ہور تہانوں چیزاں وکھائیے۔ کرکٹ کھیلتے ہوئے، ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ میرا ملویر جس توں ہن تائیں ہک گیند نہیں ٹچ ہوئی بیٹ دے نال۔ ملویر، واہ بھئی واہ، کرکٹر ہو۔ ناظرین، ایہہ ہے پیا ساڈا سکول، ماشاءاللہ۔ ہن تاں اجڑیا پیا، ہن تے بچے ہی کوئی نہیں پڑھدے ہن۔ کھوتا ریڑھا جو رہیا جناب، پٹھیاں نال جاؤ۔ کوئی مٹھیائی، کوئی بوتل، کوئی۔ جا، جا، فریدی، جا۔ کئی اللہ دا میں چھلیاں نہ بھوئیں کھائی دیاں توں۔ او میں آیا انہاں دے کول تے مٹھیائی وی میں ہی لے کے آواں۔ واہ بھائی واہ۔ اسی تے بیکری کھولی کھلوتے ہاں۔ میں تاں ایویں نکلیا واک کرن تے میں کہیا صبح صبح ان چکر لاوے۔ ناظرین، اے مکائیاں واک ہوندے تے اسی وی کریے، اسی محنت کر رہے ہیں۔ ناظرین، اے صبح 4 بجے اٹھی کے آیا تے ماشاءاللہ ہن ناشتہ ہن کرو۔ کمال ہے یار، حقیقت گل ہے، کوئی ٹھڈکے ٹھڈکے، اج ویسے ہی ٹھڈکا۔ ادواڑا بھن کے تے بھائی اگلے ویلے کھلوتے، 4 بجے صبح اذاناں ٹائم اٹھ کے آیا ہن تے ناشتہ ہن کرو ہن۔ تے ماشاءاللہ ادواڑے دا سر بھنوائی کھلوتے نو۔ اس توں بعد مڑے لدسن۔ ساڈا زمیندار وی آئے ہوئے نے، اپر کنی تے ساڈا زمیندار۔ بے ہوش۔ ہاں، ہاں۔ ناظرین، محنت مزدوری اس چیز نوں آہندے نو۔ کھادے پیتے بغیر، پرواہ کیتے بغیر، ادواڑا زمین دا، ادواڑا مکئی دا بھن کے ویہلے ہوئے کھلوتے ہن سارے بھرا۔ چھ جنے ہن ماشاءاللہ، ہن وی سارے ہکو جیڈے ہیں، ایڈے وڈے کوئی نہیں۔ ایویں میں نکلیا گھر جاون توں پہلے، میں کہیا ادوں وزٹ کیتی جاواں، کی کریندے ودن۔ آ ویکھ سکدے ہو، تہاڈے اکھاں دے سامنے سارا منظر ہے۔ پچھے میرے کتنا زیادہ تے کالا بدل چڑھیا، ویکھ سکدے ہو۔ تے اے ویکھو، اے اج مینوں لگدا ہے طوفانی بارش ہوسی۔ ناظرین، ویکھ سکدے ہو، بدل بہت گہرا آ گیا ہے تے اے وی بڑا ظالم بدل چڑھیا تے گرجدا ودا ہے۔ اس سائیڈ تے موسم صاف ہے، ایڈا خاص نہیں۔ ادھر تاں ویکھو کالا کٹ بدل چڑھیا ہویا تے ہے وسن والا۔ ہوا وی بڑی پیاری چلدی پئی ہے ماشاءاللہ۔ اج اللہ ہی خیر کرے، طوفانی بارشاں دسیاں ہوئیاں نے۔ بسم اللہ، بسم اللہ کر کے جب ماشاءاللہ، ماشاءاللہ، کنیاں شروع ہو گئیاں نے، ماشاءاللہ ناظرین۔ جی ناظرین، او میری پیاری بھتیجی، ماشاءاللہ، انم شہزادی۔ انم شہزادی کی کرن آئی ہے؟ خرچہ لین آئی ہے؟ آ لئی تے کھلوتی ہے 10 روپے خرچہ، ہور ہن توں کی لینا ہے؟ اے ہر ویلے خرچے ہی لیندے رہنا۔ شے لواں؟ تیری خیر ہوئے۔ جی، اے شے لین آئی ہے ماشاءاللہ، تے ساڈے کول بڑا VIP موسم، موسم بہار بنی پئی ہے گرمیاں دے وچ۔ بارش وی تھوڑی جی آ چکی ہے، تھوڑی جی آئی ہے فی الحال دی گھڑی۔ تے یار، زیادہ دیر میں گل نہیں کر سکدا، اگے وی دو ترے واری کلپ بناون لگا تے وچوں کٹنا پے گیا بھئی ساڈے کول اے اگراہی والے نا مسجد دے وچ سپیکر تے ہوکدے رہندے نے جھٹ جھٹ بعد۔ پہلے کلپ وچ تساں ویکھیا ہونا ہے کیویں سٹارٹ کیتا ہے۔ اوویں عید دی جناب وچ بول پئے نیں۔ او اس توں بعد فرصت ہی نہیں ملی ہے بھئی میں ذرا بولاں، بولن ہی نہیں دتا بلکہ۔ ادوں او گلیاں چ پنن والیاں ودیاں ہوئیاں نیں، او ہی نہیں ماندیاں۔ ادوں مسیت والے نہیں ماندے۔ او ماشاءاللہ مڑ بارش شروع ہو گئی او۔ کھاون دے آدم۔ جی میرے یوٹیوب چینل پنجابی گلاں ڈیلی روٹین نوں سبسکرائب کیتا کرو، لائک کیتا کرو، ویڈیو اچھی لگے تے کمنٹس ضرور کیتا کرو تاکہ مینوں وی تہاڈی رائے دا پتہ لگ سکے بھئی تسی میری ویڈیو نوں کتنا پسند کردے ہو، پسند کردے وی ہو کہ نہیں کردے۔